کیوں خوش ہو رہے آئے نعرے لا کے؟ انہاں نو پتہ ہے کہ کشمیر تبلے واجے نال آزاد نہیں ہونا، کشمیر موٹر وے تے سی پیک نال آزاد نہیں ہونا، کشمیر جناب اعلی اسلام تے پابندیاں نال آزاد نہیں ہونا، کشمیر جدوں بھی آزاد ہونا ہے پاک فوج دی زبان تے نعرہ تکبیر اور رسالت و حیدری دے نال لبیک دا نعرہ ہوئے گا۔ قوم پاکستان دی بسم اللہ پڑھ کے لبیک دے نعرے لانے اپنی فوج نال جدوں ٹرے گی، رب دی قسم میں دلی تک چاند ستارے دا پرچم لہرا دیتا جاوے گا، تے دنیا نو دس دیتا جاوے گا اور چلے ہو اے بھٹو دے نعرے لاؤن والے نہیں، اے گنجی لیگ دے نعرے لاؤن والے نہیں، اے پلے تیر تے نون دی گل کرن والے نہیں، اے سیدہ خاتون جنت پاک دے بابے دے قانون دی گل کرن والے